بسم اللہ الرحمن الرحیم رحمت اللہ وبرکاتہ۔ بشیر بنیا و نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ بشیر بنیا و نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ در یتیم نو آمین منیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ آیا اے پیارا تے پیار کریے، سونے دی نبوت دا اقرار کریے۔ آیا اے پیارا تے پیار کریے، سونے دی نبوت دا اقرار کریے۔ ویکھو اسلام دی جاگیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ در یتیم نو امین منیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ سوہنیاں حلیمہ تے آیا گھڑیاں، رحمتاں نے اوندے گھر لایا جڑیاں۔ سوہنیاں حلیمہ تے آیا گھڑیاں، رحمتاں نے اوندے گھر لایا جڑیاں۔ شیما دے ویر دایو ویر بنیا، شیما دے ویر دایو ویر بنیا۔ آمینہ دلال ساڈا پیر بنیا۔ بشیر بنیا و نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ فتح مکہ ہویا کافر گھبراو دے، معافی دا اعلان آقا فرماو دے۔ فتح مکہ ہویا کافر گھبراو دے، معافی دا اعلان آقا فرماو دے۔ بڑائی رحیم تے حلیم بنیا، بڑائی رحیم تے حلیم بنیا۔ آمینہ دلال ساڈا پیر بنیا۔ بشیر بنیا و نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ چہرے اتے میرا سونا چادر تاندا، یا ایوہ المزمل اللہ فرماودا۔ چہرے اتے میرا سونا چادر تاندا، یا ایوہ المزمل اللہ فرماودا۔ ویکھو اسلام دی جاگیر بنیا، آیات قرآن دی تفسیر بنیا۔ آمینہ دلال ساڈا پیر بنیا۔ بشیر بنیا و نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ در یتیم نو آمین منیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔ بشیر بنیا و نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا۔